جلدی جلدی وقت بالکل مختصر ہے. صلوات باواز بلند. مجمع زیادہ صلوات ریلی ہے، سردی منائی بیٹھے ہو، اونچی صلوات. دعا ہے مالک تورے ٹرویا قبول کر. بانیان دی محنت ملک سے بان دی آزاداری ان دے حصہ ہے جڑا پانی پلاوے. جنہ بے شک نہیں آکھی پانی کہندی ملکیت ہے. حسن حسین دی ماں دی ملکیت چھڑا پانی نہیں، زمین تے جو کچھ ہے. اچھے مقدر ہے، وانڈے نصیب ہے. میں مجلس شروع کر دیتی ہوں لفظ تو جی میں ہر بندہ مجلس چ نہیں آندا نا، میں ہر زبان 14 دے ذکر چ نہیں بولیں دی. مجمع زیادہ ہے، رٹا سے پڑھدا پیا، کئی روندے پین کی چپ پین، جو اس تو پہلے جا کے جتنے پڑھ گئے ہر بندے دے نصیب وچ نہیں کہ مظلوم دی پھوڑی تے آوے. جی میں ہر بندہ آندا نہیں، میں ہر زبان حسین دے ذکر چ بولیں دی نہیں. حیدری زبان وہ بولیں دی جڑی زبان اللہ کو پسند ہوئے، جڑی زبان 14 کو پسند ہوئے. چاچا پھوڑی او وچھین دی جن دی ڈیوٹی حسین دی مال آوے. عقیدہ کھڑا پڑھدا. بڑی مہربانی زوار صاحب بزرگے اور چنگیاں گلاں تے بولیں دے تھوڑے بندے رٹی رٹی گل ہوئے تے کیسٹ دی گل ہوئے تے کوڑ پلال زیادہ ہوئے تے اٹھی کے واہ واہی بڑے کریں دیں. میں غلط بھی آدھا یہ جڑے ولایت دے بڑے پرچار کریں دیں جعفر جو دی کوئی تھا جو اٹھی کے واہ واہ کریں دیں مکر نہیں گیا. نہیں ہون بھوڑ چپ رکھ رہے ہون نہ بولیں. بار ماں پوچھتی تیرے گولی حیدری کھولے کھول سو آواز کھٹا پہ کھول سو. جعفر جو توئی جدہ کوڑیاں گلاں کریں دا تے وہ شکر ہے آپ نیٹ دا دورے وقت سا کو میری کوئی مخالفت ہے، میری کوئی دشمنی ہے. میں حق آکڑیں حق ڈیوٹی نہ زاک نہ لئیے نہ مولویاں لئیے نہ تسا شیعہ لئیے، حق دی ڈیوٹی لئیے 12ویں امام جیڑا 12ویں کو منے دیو میرے نہ بولے سی حیدری سیٹ کر جیڑا 12ویں دا کہہ لے او میرے نال بولے سی. اچھے واٹ بہو رکھ دیں کوئی سپیکر والا رکھ دے کوئی یہ پتہ نہیں کوڑے جڑے ویڈیو وال اے رکھ دے نہیں انہاں دے واسطے چے اوے کیمرے مقویس نہیں او کیمرہ ہے جڑا 12ویں کول موجود ہے. کوڑے واہ واہ نہ میرا پیو کو چاہی دیئے نہ میں کو ضرورت ہے نہ تے کو ضرورت ہے. میں جعفر جو تو ہی دے نہ پیو تو ڈر دا میں کہیں دے پیو تو نہ ڈر دا تو ہی نہ ڈرا کر. اور جیڑا ایدہ مقصد ہے تو بندہ دا پجاری ہے نا تو معصوم دا پجاری نہیں. مل کے حیدری ہون وائن کے مولویت مقصران دے گو معافی بیٹھا مانگ دیں یہ دوترے سکجے بیٹھیں کاوڑے بیٹھیں چمچے جڑے پیگو پچھو بچتے ہیں انہیں کروا گروپ میں حق آکھنے جڑا نہ بولے سی تیرے کل بارواں نہ پوچھے تو میں ہی میں سمجھ غلط بیانی کھڑا کریں دا اجے نہیں بولیں دے پہ گھٹے بیٹھے نہیں گھٹے کوئی فضول گال ہوئے تو اٹھی کے واہ واہ کریں نا. اوے جائے ساری زندگی قوم یہ ازاداری تے کتنا خرچ تھی دے پورا سال ازادار
اپنے بچوں دے پیٹ جو کٹ کٹ کے یہ جو الطاف بیٹھے میں یہ خوشامد گڑھ کردا لکھاں کروڑاں روپے رہندا ہے کروڑاں روپے اولاد دی جائیداد ہی بنا سکدا ہے لکھاں کروڑاں آزاداری تے جو خرچ کر دیں ایندا ایو مقصد ہے آزاداراں کو لوٹ تے جلے کھلے دا ٹائم آوے اونلے معافی مانگ ہائے غریب یا پھر جو تو یہ کئی چمچے وہ آپ ہی سنتا بتا ہو سی نیٹ چلتا پہ ہے اتنا ہی کوئی ودے ہو سے نوندے چمچے کڑچے چمچہ بڑھ نہیں تبار میں دبانا علامہ صاحب حیدری جتا کوئی فائدہ تھی وے وہ اتنا ہی تو کروا کرو بنال ودا ہوندے تے قربانی چنگی چاہ چپے لیندے روٹی چنگی چاہ کھویندے نو دی وجہ تو جا کہیں ذاکر دی خوشامد کریں اتنا ہی گھنٹے دی عبادت ہو کر جڑی قبر اچ کام آوے تو سو زندہ باد میں کوئی زندہ باد نہیں میری ٹکے دی حیثیت ہی نہیں یہ چار دیواری چ اوے سٹے سیکٹری تو سے خوشامد مو کریں دا فلانا سردار صاحب بلوچ سرداری شیخ سرداری بولو چودھری سرداری اسا سیدی نہ چل صاحب کو سائر دے کر میری ٹکے دی میں باں فضل شاہ دا پوترا صابر حسین شاہ دا پوترا میری ٹکے دی حیثیت نہیں اتھا باں سجاد سی اڑاوے تے باں تے ایم این اے کے خان صاحب نیازی صاحب آوے انہاں دی کیا حیثیت ہے عمران خان آوے گورنر آوے اون دی ٹکے دی حیثیت نہیں امام باڑج اتھا ہکو سردار اکبر دا بابا مل گئے یہ جو 6 مہینے تھی گئے جا پھر جو تو دو غلا تھی ہے تے مکرو بنے کہیں ذاکر آواز اٹھائیے بیٹھے بولو یار تو سب بانی آواز اٹھائیے بیٹھے نہیں یار میں غلط بکتا بیٹھے میرے سامنے نیازہ نہیں منتا ترلے پروٹا گول ایسی دے سمنے مومن گرمیاں تے سمجھن میں ایسی تے سمجھنا ہے مگر یاد نہیں سارے بچے باہر سمجھیں تو ایسی تے سم بھاویں ذاکر امتین تے بھاویں مولوی سیدین تے بھاویں امتین سنت نوکریں جیڑا مولوی کمینہ وال برابر علی نال دشمنی رکسی تھا نہیں آ سکتا حیدری ہاں یہ 14 دا ممبر ہے نا تو انہیں دا مرکز گاؤں نے نہیں پڑھی میں تے سنی میں کوئی پہلا امام دا پتہ کونی بھی مولا علی اچھا پھوڑی کہن دیا چلو یہ سمجھاواں یہ بچے سمجھیں شیعہ سمجھیں سنی سمجھیں علی رضا بھائی عالم صاحب جتنے بیٹھے ہو محترم ذاکر میں اس چھوٹے ذاکران دی نوکر ہوں بچے ہی بیٹھے ہی میری ذاتی دشمنی ہوئے تو علم آلہ میں کوئی برباد کرے ہی پوترے میری نسل مک بنے کدا کہ ذاتیات بنا کے تھا گل کی تھی اس طوری قسم میں بول میں جناب اس طوری قسم میں تو میں گڈاس اے وڈے جڑے ذاکر پھنے خان بنے ودے نا انہاں کو آج یاد ہیں ذاکران دے بھائی کارڈ ہیں تے کوڑے رو آج تو آواز اٹھیں دیں تے جڑا میڈا پیو آواز اٹھیں دا صابر حسین شاہ اونلے چپ کیوں آوے ہیں پانی دے لال علی رضا گال کیتی ہے میں نہ کریں دا ہوں وہ حق ہے حق ہے وہ دی خوشامتی نہیں چنگے پیو دا پودرے آپ ہی چنگے حق ہے وہ آکے این واسطے نین کریں دے جو دوری چا آپ پیٹے رکھ دے ہیں نہیں ہون تو چپ رہے حق دی گال کی تھی تو بولنا چاہیے دینا یار اگر میں غلطا تو اٹھی نا اگر میں غلطا تو جرت پیدا کر پاور پیدا کر اپنے اندر پچھو ٹان کی تھی کرو فلانا زیادتی کرتے سخت گلے میں سخت ہاں اتھا چوک جو میں کو فیر مار
میرے ساتھ پھران میرا متوئی کوئی نہ پڑ سی اگر حق کے تو بول تو صحیح میرے نال اگر چوپ رہا سے نہ سمجھے میں تھا چوپ بیٹھا تے میں سجا بیٹھا تے کاوڑا بیٹھا یہ ویڈیو کیمرے میری تصویر آسی یہ ویڈیو کیمرے دا 12واں امام محتاج نہیں جوڑا 12ویں کو منے دا میں نے بولے سی 12واں امام ویڈیو کیمرے دا محتاج نہیں امام کو آدم جندے کل وقت پوچھ کے سفر کرے ہے مل کے جعفر جو تینال میری مخالفت ہوئے دلتا پھرا پچھلا میرے تورے اشتیار ہی کو اون دا فوٹو آئی آئی نہیں پیچھے بانیوں کو بنتا پہ میں کچھ شاہ کے نہیں مارے نہیں میں کہا کیوں بھائی تیرے ساڑھا سانگ رشتے خیر نہیں آیا مجبوری یہ بندہ نہیں آندا کئی ذاکر جو نان بندہ انہوں نے بات دشمنی رکھ دے نہیں تو نہ ہو سے میں نہ ہو سا کئی ذاکر ٹور گئن قیامت تک ازاداری تبدیل تھی دے راسن ذاکری تبدیل تھی دے راسن اللہ دا وعدے حسین نال حسین میں اللہ وعدہ پیا کردہ ہی جزید نہیں لکھا نہیں کروڑا نہیں اربا یزید کٹھے تھی ونجن دے ملا سپورٹر کٹھے تھی ونجن میں اللہ دا وعدے قیامت تک جیت جیت میری خدایی تیری ازاداری تھی دی راسن اچھا جائیں ازاداری نہ جب پھوڑی نہ دو نمبری کی دیئے نا موک گئے انہوں نے نسلوں سے بات ہی گئی ہیں مگر کہیں دی کردار کچھ نہیں کرنی چاہتی میری کیا جرات ہے جو میں علی رضا آجا عالم بھٹی نا میں کوئی خدا نوز باللہ کوئی اللہ پی یاد قرآن چو گناہمت پردہ پا کوئی ہی بھی صحیح تھا چپ خاموش رہے اللہ نہ بن امام نہ بن اگر کوئی ہے صحیح تو قبر ہے اتنی سزا مل دی ہے گھئی ملنی ہے جڑے چپ بیٹھے ہو نہیں ملنی ہر شہج بندہ کرے مگر اے ڈٹھی بھی اے چار دیواری اے مظلوم دی پھوڑی اے اتھا نہ کر کوئی ہوئے جعفر جو دی کوئی حیثیت انہیں نہ چاہوں آج تو بات جیسے نہیں اے جن کئی آئے تھے کئی مولا علی کو چھوڑ گئے تھے کہ انہاں تے مولا علی ہائے وہ میں روندہ رہا تھا بھی دیکھو انہاں ٹکے ٹکے دے مولویاں تے مولا علی دی ولایت ہی کھڑی انہاں دی کیا حیثیت ہے لکھا کروڑا ارباں خرباں ملا کٹھے تھی ونجن نبیان دا سردار پہ ہوں نبی دی منو یا مولویان دی منو نبیان دا سردار جندہ صدقہ چاچا کائنات خالق تھا یہ نبیان دا سردار حسن حسین دا پاک نہ پیا دے یا علی میں محمد نہیں پیا دا میں نبی نہیں پیا دا اللہ پیا دے اگر پوری کائنات تائیں علی دی محبت تے ہی پلیٹ فارم دے کٹی تھی ونی یا میں اللہ کو جہنہ بڑا ورد دی ضرورت نہیں مل کے حیدری مگر ایک جیرے دو گلے نا چلو شکر نیٹ دا دور ہے جو آ گئی نہیں تو سو اگس بار چاہیے میں غلط بیانی کھڑا کر دا ہی میں نا نیٹ تے آ گئی بس اون مولا علی یا 12ویں امام کو یعنی کوئی عقیدے کمزور تھی گئے نا ڈر کے پتہ نہیں مولوی میں کوئی نہیں 4 شیڈول پوا دے میں یا میری مجلساں رک ونجن نہ ڈر جائیں دوری تو نامے آوے نامے تو دوری چی علی دی ولایت ہائی بولو اگلا بچڑے قربان کی دن بچڑے 14 سال لوہے دے پنجرے کھڑا رہی ہے جائیں اجا ہے نہیں کی تھی میں دا سارا مجمع توڑ تک بسم اللہ توڑ تک ازادہ روندے پہن ہاتھ بلند کریں جی بابا نو کرو میں لکھ پر یہ تھے 14 سال علی رضا بھائی یہ لفظ جڑے ہوندے نا ذاکرن دی محنت دے روامن واسطے ہوں میں مگر ایڈا ڈکھا لفظ ہے میرے تو پہلے میرا پڑھتا پیا وہ رٹا صاحب میں ڈٹھے کھڑی تھے 22 منٹ پڑھے یا 5 منٹ تاں کافی بندے اٹھی گئے اس تو پہلے 2-4 ذاکر پڑھیں ایویں نا مجمع تھک ویندے یعنی کہ تو میں گھنٹہ برداشت نہیں کر دے اس تو وڈی قسم کوئی نہیں اے او مظلوم ہے جڑا 14 سال کھڑا رہی ہے
میں نوکر ہوں چاچا جندے مرن دے بعد بولو زیور کھڑی رہی ہے سارا مضمون نہیں تک ممبر بھی دینا یہ مضمون کو میرا بابا 5 گھنٹے پڑھ دا میں تھے 7-8 منٹ چمکیں دا اچھا تو میں سوکھے جیڑا موسم میں گرمی ہویا تو بندہ اوکھا تھی دے ہی میں موسم بولے کو تائیں سردی ہے تو سردیاں دی ہوا بولو چل دی نہیں پئی علمان دو دیکھ علم لہران دے پین اے بھی رومن دے ڈا دا لفظ اے ڈا وڈا مظلوم رضا دا بابا جیڑا 14 سال ای ہوا واسطے سکھ دا گیا زندان میں نو کروں لکھ اور یک دھیاں دے پر چٹی ڈاڑی میں لکھ اور یک اٹھی کے مکان دیتی سی چلو بھی لفظ رکھا مولا دے ذاکر تو ان کے قابل احترام جتنے بیٹھے نہیں کہ دانا نچا سارا تو ان کے آخری آزادار تک لکھا لفظ اے ایڈا وڈا مظلوم ہے چاچا سارا مجمع ہے کرے چٹیاں ڈاڑیاں لے بزرگ زیادہ بیٹھے ہو لکھا لفظ جنیاں وطن تے 18 دھیئن یہ چنڈالے تو چوبو بیٹھے ہو ہائے نہیں وے کی تھی 18 نوکران 18 دھیاں 19 پتر 18 دھیاں 19 پتر سارا مجمع کم والی سینائی بیٹھی ہے رجب دا مہینہ چڑھدا پی ہے چاند ڈس گئے یا ڈسانا لفظ توجہ کر 5 رجب کو مظلوم دی شہادت ہے اس تو وڈا دکھا لفظ کوئی نہیں میرا بابا پڑھدا 18 دھیاں 19 پتر ایڈا وڈا مظلوم ہے کہے دھی دی قبر مدینے کوئی نہیں بانیاں دی محنتیں میری کوئی ذاکری نہیں سال دی محنت میں نو کر رہا مولا رنگ لوے رون دی اکھی نل دعا منگو بڑی روحانیت ہے حاجی ناصر کو مالک مکمل صحت یاب کرے آمین آکھی کر سردار سکندر خان کو مولا صحت دے وے اور جتنے بیمار ہیں پیری آشا میرے چاچے دا پتر اور جتنے بیمار ہیں اتنے ات کوئی بیٹھے مومنہ میں بیماریں دی تھی مولا کو صحت دے وے ختم یہ دور لفظ تے وین 24 رجب کو ظاہر ملیے سارے مجمع ہے نہیں کی تھی سارا مجمع ہے کرے دیوارہ حال ونجے نا 24 رجب ظاہر بھئی علی رضا مولا تیرے بابے تے درجات بلند کرے کیسے کیسے ذاکر چلے گئے ہر کیندی اپنی محنت تھی جن دے مرن دے بعد زیور نہیں لتھے خیر ہے کوئی کچھ نہ 2 منٹ بھائی میں پڑھن رہے جن دے مرن دے بعد اب بابا لوائج پیا پڑھتا جڑی دعائیں مانگنے ہاں ذاکری ناد نہیں رضا دے بابے تے لکھاں تے ناد ہے جن دے مرن دے بعد زیور نہیں لتھے لہاوار دی کوشش محمود لوہار کی تھی ان دی منت ہے سیدزادہ محمود لوہار دی منت اللہ میں کو پوتر دے وے میں مدینی علیہ سیدہ دے کم مخت کرے سا جیرے ٹائم ایک اطلاع ملی نا رضا دے بابے دیا قیدہ چھوڑ گئی ہیں تے زیور پاتی پہ مولا تے کو رنگ لاوے سار جی چاچا نوکر لکھ وری اگر چاچا بڑھڑا حکم کر نوکر 80-90 سال دا بڑھڑا بے تحاشر ہوں دا بیٹھے آدھے وال پڑھ لفظ سن جن دے مرن دے بعد زیور ایو لفظ اتھوں دل چھائے نکلی دعا منگیں جن دے مرن دے بعد زیور نہیں لتھے محمود لوہار دی منت تھی اللہ میں کو پتر دے وے میں مدینی علیہ سیدہ دے کام مخت کرے سا چاچا جنہیں ٹائمیں کو اطلاع ملی ہے نا مکمل زیور جا کے گنڈی بڑھا کے پلے بغداد تے آئے جو میرا رضا دے بابے دے زیور لہاواں زیورہ دا پتہ ہی ہتھے ہتھ کڑیاں پیرے بیڑیاں سینے تے توق میں کوئی ذکر دی قسم میں چاچا محمود لوہار دے ہتھوں ہتھیار ڈھائے پین حقل مار کیا دے حسین دی زخمی ماں نراد نہ تھی میں ارمان اس گل دے زیور لے پو سینتنے بچڑے دیا ہڈیاں تڑ دیا جے ہے نہیں کی تھی میں نوکر
मातूम अली सैन इन्हां दी मुकान कबूल कर लख वारी अखा चाचा नौकराम मौला रंग लावे सारंग जी लख वारी अखा हुसैन दी जख्मी मां बोलो आखा करो लफ्ज हुसैन दी खाली वली मां जेवर तले पोसेन अरमान इस गल दे नुकसान बोलो यार नुकसान बहुत थी दे हड्डियां त्रुट वैसे हुण हुसैन दी मां दा जवाब सुना जेड़े चुप बैठे मैंने दबियां किना बंदा है नहीं कीती हुण हुसैन दी मां दा जवाब सुना कल मार के आदि महमूद लोहार मैं हुसैन दी जख्मी मां मैं हुसैन दी खाली वली मां तेरे हक की दुआ पे कर दियां ते अल्लाह को एक पुत्र मंगा मैं हुसैन दी मां दुआ कर दी पईयां तेरी नस्ल कयामत तक चले बीबी आदि दुआ ही कर दियां ते एक मिन्नत ही करें दियां जे हड्डियां टुट दियां तवतीना जेवरां नाल दफन करो जा जे 14 साल लोहे दे पिंजरे च खड़ के गुजार गई है जी जी नौकरा लख फरी ये 14 साल लोहे के पिंजरे च खड़ के गुजार गए बोलो तो कबर ची गुजार वैसे बड़ी मेहरबानी इंतजार खत्म 24 रजब गुजार मिलिए जी में वड्डा दरवाजा बारगाह दा केड़ा खूबसूरत बनाया हुए जिगर कपीच कपीच के भाई नजाकत भाई अल्ताफ जितने आज़ादार बैठे हो सारे मोहतरम हो मलंग सैयदी बैठे हो फिर मोहब्बत शाह मज में तवज्जो नहीं की थी चलो मैं दुखा करके लफ्ज़ आखा तुसा है जो नहीं की थी चोखा जिगर बच गया बोलो जेड़ा बच गया वो कपीच के बाहर आंदा पे सामने एक बंदे दी कंड नजर आई उनके नाम की हक्कल मारिस वो अजूब अस्कलानी फरमांदे नो अस्कलान दा वड्डा ताजर पिछा ते वाला मदीने दा गरीब सलेंदा आसे पासे दे दे आसे पासे गली च दे दे नजर कुछ नहीं आता नौकर दरोगे सैयदा नाराज रथी में छुड़ेंदा पिया लफ्ज दरोगे दा मोंडा हलैस अते यार मैं कुड़ा से कौन है ना मेरा तो वाकिफ न दोस्त न रिश्तेदार ये कौन है यदि आवाज इतना दर्द है मेरा दिल करेंदा मैं दीवारा ना टकरा मारा मैं खुशामती मेरे सैयद खुशामती होंदे ही नहीं सारे बंदा हाय कीती नहीं जी में लफ्ज पढ़ा हे इजाजत दरोगा दे अगे भी बंदे गुजरते हैं मगर हूँ कैदी कदा कहीं को नहीं सदा तू पहला बंदा है ये दुखा लफ्ज ही मौला ते जाकर तो गिन के सारा को दावत भी देना आखिरी अदादार सटे सेक्रेटरी ते को दावत है साउंड वाला ते को दावत है सैयद बैठे यौमती दुखा लफ्ज अगर तू है निकली बाती दुआ मंगे एक कमीनास क्या दे आ ना तेरी मर्जी ते को खड़ा सडेंदे जंदा 14 साल च अपना कोई नहीं आया मैं नौकर हाँ जिंदा 14 साल अपना मुलाकाती बोलो कोई नहीं आया तू पहला बंदा है जे को कैदी सडेंदा पे आते को मिलावा पहुंच गया इतना लफ्ज़ छोटी थे कौन पहुंचा अयूब पहुंच गया मैं हुणे दस गया इमाम हो जरा दिलों के राज बोले करो इमाम दिल इमाम के सामने अल्लाह की कहना तीवें जिमें सामने हथ दी जवार साहब तो कीद है ना ते लफ्ज़ नहीं रख इमाम केड़ी अकल मारी आई अस्कलान दा वड्डा ताजर वो गल सोचिस भी मैं ये मेरे ना तो वाकिफ कैदी ये मेरे कारोबार तो वाकिफ ये मेरे वतन को जान दे भाई अल्ताफ सुचेंदा एक खड़े मैं को कैदी मैं किवें सदा ये मैं को अपने दौर का कोई ज़ैनुल आबिदीन नजर आंदा है तेरे इमाम कड़ियां तो मथा जाए ये लफ्ज़ सारे लफ्ज़ों नालों दुख है तेरे इमाम दे सोच नहीं घबरा नहीं
پریشان نہ تھی میں کو ہر کوئی قیدی سڑے آدھے نہیں قیدی میں شریف دے منن والا تو بے جرم قیدی دس دیں تے اللہ بے گناہ قیدی دی دعا بڑی مہربانی خالی نہیں ولیندہ یہ نہیں کہ جڑا 5 قتل کی کھڑے ہوں دی کی دعا قبول تھی نہیں ایک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے وہ عادل ہے نا اللہ بے گناہ قیدی دی دعا خالی نہیں ولیندہ تو بے جرم دس دیں میری دعا ہے دعا مانگ جا دعا پوری ہو گئی تیری ہاتھ کڑیاں لوے سا نہیں تے توجہ نہیں کی تھی عجوب کھڑا دے امام کو تیری ہاتھ کڑیاں تیری قید جیت تیرا وطن ہے تے کو وطن ہی پہنچے سا جڑے چپ بیٹھے ہو اتھا تیرے امام کو ڈالے علی اللہ جلال ہے فرمیندے عجوب تو میری قید تو میری مشکل آسان کرے سے اتنی جرات تھی بھی اتنی پاور تیرے چھے جو تو میرے زیور عجوب تا چاچا وجود کم دے آدھے قیدی میں کو اپنے تے مان نہیں میں کو کہیں تے مان ہے سیدہ دے جہنے تے مان ہوں گا نان لس آدھے قیدی جان دا اسے میرا ستوہ امام موسیٰ قاذب میں نوکر آدھے قیدی میں صد نوکر ہوں اگلا لفظ سنیں آدھے قیدی میری چھوٹی جی گال سن چاہ میں ستوہ امام دا نوکر ہزار خرید غلام غربت دی وجہ تو میں کو پیوں ماں فروخت کیتا ویچا رضا دے بابے خرید کیتا آدھے قیدی مدینی علیہ سید کوئی وڈے لجپالیں اللہ جانے رضا دے بابے کو میری کیڑی نوکری پسند آئی میں کو فرمائنے عجوب میں تے کو غلامی تو آزاد کیتے میں تو دیکھیں ٹور ون میں کہ مولا میں کو ٹور نہیں یہ دو لفظ سنتے بین یہ ٹورین دیں اتنا احسان کر تیرے دروازے تے منگے کہیں کل منگنا نہ پوے تو سی مانگی نئے امام 2 درہم لیتے فرمائنے وہاں تجارت شروع کر میں امام دی دعا نل عرب دا وڈا تاجر ہو سے بڑے بڑے تاجر تیرے مقروض ہو سے میں امام دا ایک سبق یاد رکھیں میں کہ مولا حکم کرو میں کو فرمائنے عجوب کی تھائیں کو قیدی مل پوی اتھا تے زیادہ رومنا نوکرہ کتھائیں کوئی قیدی کہ جو شریف ہی قیدی ہو ویندن ادھے قیدی امام دی دعا نل میں عرب دا وڈا تاجر ہاں اگے میرے نوکر تجارت کر دی ہیں رضا دے بابے دعا اتنی کی تھی ان 4 سال ہے ان آپ تو رب دا مقصد پیسہ کماؤں نہیں مقصد تجارت نہیں گلیندہ بدہ ہائے اتھا تے ہائے کرنی ہے گلیندہ بدہ لبدہ نہیں سیدہ دا امام لب بوئے سجاڑ ویسے ایوبہ دے قیدی ہو سکتا امام لبے میں کیویں نہ سجاڑا سیدہ دے میدانے کمائے کانا انہیں ہائے کرنا جنہیں بڑھڑے کریں دے بیٹھیں آدھے تیرے کول بھول سکتا نوکرہ امام کول نہیں بھولدا سیدہ دے 5 سال نوکری ہیں امام دی کو نشانی آدھے ہاں قیدی ہی کی نشانی کباری جو نہیں بھولنی کیڑی نشانی آدھے قیدی میرے امام دی پیشانی علی نور کی تھائی نہیں لکدا اور میرے وطن دے بزرگ جوان چاچا تیرے امام ہاتھ کڑیاں لے ہتھنال وال پیشانی تو ہٹ نور دی چمک نکلی ہے ایوب دا جنگلے نال متھا لگا ہاتھ بن گیا دے ہوئے لے نزیزے جنہ نوکر مار ویسی سیدہ دے جے کو گلے دا وگے وہ غریب مایا سیدہ دے جے کو گلے دا وگے وہ غریب مایا 14 سالہ دا قیدی مایا نراد نہ تھی بھائی آخری وائن رضا دا بابا مایا
ہاتھ بان کیا دے اجازت دے سیادہ دے کنوائن آدھے گلیں دا ودائیں لبھدا نامے آدھے مولا ان لب پہ کیڑا کچھ میں نے گولے خزانے جمع کرویں دا تنی آدھ گڑیا لویں دا مدینہ لے لوال جو لدیا تاک بیانی آدھے مولا جنہی دے جی بابا نوکرہ جنتے دے دا سارے کرلانگن آدھے مولا دنے دے والویدہ مدیلے لے دا وال جو لدیا تھاک بیانی پریدہ پیاں سیادہ دا تو آدھی محبت واسطے آخری وین ہاتھ نبان سیادہ دے کائے چھڑان دے لالچ ننے اے لائن یا نلائن آج رات میری قائد چھڑوے سی ہاتھ بان کیا دے کیڑے ویلے چھڑنی ہے قائد میں کو نظر میں کیڑی جہاں دے انتظار کرنا ہے سیادہ دے رات کو آرام کرے جنانی عمرے ملے بغداد لگا ہوئے ہاتھ بان کیا دے میں ناسا میں کو نظر کتنی آتی یعنی جنہ دے پورکے گینا آدھے مولا بجڑے کتنے نہیں مادام جنہ دے پورکے گینا سیادہ دے کچھ نانے